السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. الله أحكم الحاكمين دي بے حد بے پناہ حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام اس ہستی کائنات اتے اس ذات طاہر و مطہر اتے جو ذات گرامی اپنے حسن دے اندر اپنے جمال دے اندر اور اپنے اعلیٰ اخلاق دے اندر اپنے با کمال کردار دے اندر اللہ احکم الحاکمین دی پوری خدائی تو اعلیٰ ہے. میری مراد امام الانبیاء امام الرسل سید الانبیاء سید الرسل خاتم الانبیاء ختم الرسل نبی مکرم رسول معظم امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات ہے. نہایت ہی قابل احترام سامعین محترم قرآن پاک دی جس آیت مبارکہ نو میں اس وقت تلاوت کیتا ہے اس آیت مبارکہ دے اندر رب العالمین نے نبی محترم علیہ الصلات والسلام دے اوصاف اور خوبیاں نو بیان فرمایا ہے. اے امت محمدیہ دی انتہائی خوش نصیبی ہے کہ اللہ احکم الحاکمین نے سانو نبی ایسے عطا فرمائے نے کہ جو تمام کائنات دے لوگا نالوں حتیٰ کہ انبیاء نالوں بھی افضل اور اعلیٰ نے. تو نبی اقدس علیہ الصلات والسلام دے نال محبت رکھنا عقیدت رکھنا اے ساڈے ایمان دا حصہ ہے. حالانکہ اسی نبی علیہ الصلات والسلام نو دیکھیا نہیں اس دے باوجود بھی آقا علیہ الصلات والسلام دے حرمت تو ناموس تو محبوب علیہ الصلات والسلام دی ذات گرامی تو اسی اپنا تن من دھن مال و دولت سب کچھ قربان کرنا تسی اور میں یقینا اے سعادت سمجھنے ہاں کہ محبوب علیہ الصلات والسلام تو دنیا دی ہر چیز قربان کیتی جا سکتی ہے لیکن آقا علیہ الصلات والسلام دی عزت و عظمت محبوب علیہ الصلات والسلام دی رفعت و بلندی تے کوئی سمجھوتا نہیں ہو سکتا. بعینہ ہی دل اندر اے سوال پیدا ہوندا ہے کیا آیا اسی محبوب علیہ الصلات والسلام دی زیارت تو بغیر محبوب نال اتنی محبت عقیدت اور پیار رکھنے ہیں؟ کیا آیا نبی محترم علیہ الصلات والسلام بھی سانو دیکھے یا نہیں؟
کیا محبوب ساڈے نال اتنی ہی محبت اور عقیدت رکھ دے نے؟ کیا آقا علیہ الصلات والسلام بھی اپنی امت نال محبت اور عقیدت کا اظہار کر کے گئے کہ نہیں کر کے گئے؟ یقین جانیے میں یہ بات کہا کرنا ہاں کہ والدین اپنی اولاد دے نال اتنی محبت اور پیار نہیں کر سکتے جتنا پیار محبوب علیہ الصلات والسلام اپنی امت دے نال کر دے۔ بھائی بھائی نال اتنی عقیدت اور عقیدت محبت نہیں رکھ سکتا جتنی محبت توڑے میرے نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے توڑے اور میرے نال اس منگار امت دنال فرمائی ہے۔ آئیے میں چند باتاں نبی علیہ الصلات والسلام دی محبت دیاں عقیدت دیاں جو آقا علیہ الصلات والسلام توڑے اور میرے نال فرما کے گئے وہ توڑے سامنے گوش گزار کرنا چاہنا، اور اس تو بعد تسی اور میں اپنا اپنا محاسبہ بھی کرنا ہے کہ محبوب نے تے اس حد تک ساڈا خیال کیتا ہے، اس حد تک سانو بخشوان دیاں کوششاں کیتی ہیں، اس حد تک سانو آسانی اور ساڈے واسطے سہولت میسر فرمائی ہے۔ کیا آیا ساڈی بھی محبت ہے یہ لیول ہے؟ کیا ساڈے اندر بھی اتنی ہی عقیدت اور محبت ہے؟ آئیے ذرا میں بلا تمہید اللہ دے قرآن دی آیت مبارکہ تواڈے سامنے پیش کرنا چاہنا، سنیے اور ذرا توجہ کیجیے، تسی اور میں اپنا محاسبہ کریے، آقا دی عقیدت اور محبت دیکھیے۔ اللہ احکم الحاکمین فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ کم الحاکمین سبات اعلان فرما رہے ہیں اسی توڑے اندر ایک اپنا ایسا رسول مبعوث فرما دیتا ہے جڑے محبوب علیہ الصلات والسلام دی ذات گرامی انہاں دی طبیعت اتنی اعلیٰ تے حساس بنا دیتی ہے۔ فرمایا امت اگر انہاں دی ذرا بھی تکلیف دے اندر ہوئے آقا علیہ الصلات والسلام نو امت دی تکلیف برداشت نہیں ہوندی۔ محبوب علیہ الصلات والسلام نے ہمیشہ امت واسطے آسانی والا معاملہ فرمایا تے امت دے بارے بڑے حریص بن کے آئے نے۔ امت دے بارے آقا علیہ الصلات والسلام نام ایتھوں تک حریص بن کے آئے، امت دے غم دے اندر انہیں پریشان رہن لگ پے۔ اللہ نے قرآن پاک اندر محبوب دا تذکرہ فرمایا، فرمایا لعلک باخع نفسک اللہ یکونو مؤمنین۔ محبوب سونےوں کتے اپنے آپ نو اس غم دے اندر پریشانی دے اندر ہلاک نہ کر لیا جائے، کتے اپنے آپ نو اس غم تے پریشانی دے اندر تسی اپنے آپ نو ختم نہ کر لیا جائے کہ لوگ ایماندار کیوں نہیں بن دے، لوگ اللہ دی جہنم تو کیوں نہیں بچ دے، لوگ میرا کلمہ کیوں نہیں پڑھ دے۔ اللہ نے خدا سمان تو اعلان فرما دیتا تے آقا علیہ الصلات والسلام نے بھی ارشاد فرمایا، فرمایا میری مثال تواڈے اندر امتیوں ایسی ہے، توجہ کریا جے، ایسی میری تواڈے اندر مثال ہے جویں نہ ایک بندے نے کسے جگہ تے تھوڑی جی اگ جلائی ہے تے رات دا ٹائم ہے، جدوں اگ نے سہڑاں نو آسے پاسے نو روشن کر دیتا، اگ دی روشنائی پہنچنی شروع ہو گئی تے آقا علیہ الصلات والسلام فرماندے نے جدوں اس اگ دے
ارد گرد ویکھے چھوٹے چھوٹے حشرات تے پتنگے تے پروانے جے اڑ اڑ کے تے اگ دے اوتے آنے شروع ہو جاندے نے او بندہ کولے بیٹھا کدی کسے نو ہٹاندا پیچھے کردا پیچھے کردا کتے اگ دے اندر گر کے اپنے اپ نو ہلاک تے پریشان نہ کر لے اقلیم الصلات والسلام فرماندے نے میری مثال میں اپنی امت دے بارے اللہ نے اسی طرح بنائی ہے تسی بالکل جہنم دے گڑے دے قریب پہنچ چکے سو اللہ دی اگ دے اندر داخلے دے قریب پہنچ چکے سو میں تانوں تہاڈے کمرہ تو پکڑ پکڑ کے پیچھے کرنے والا میں تانوں کمرہ تو پکڑ پکڑ کے اللہ دی عذاب تو دے جہنم تو بچانے والا لیکن تہاڈی حالت اس طرح بندی جا رہی ہے تسی غالب بندے جا رہے جے تسی چاندے دی اگ دے اندر داخل ہو جائیے کہ میں تے تانوں اللہ دی جہنم تو بچان واسطے آیا کتھے کتھے محبوب نے محبت یا عقیدہ دا اظہار نہیں کیتا اے حدیث پاک سماعت فرماؤ تے ایمان تازہ ہوئے تہاڈے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی صحابہ بیان کر دینے محبوب علیہ الصلات والسلام تشریف فرمان آسمان تو جبریل علیہ الصلات والسلام آئے آقا علیہ الصلات والسلام نو فرمایا محبوب سونیو خوش خبری ہوئے اللہ نے اس بات دا فیصلہ کر لیا اللہ نے تہاڈی امت وچوں 70,000 بندیاں نو بغیر کسی حساب و کتاب اللہ نے جنت دا داخلہ عطا کر دینا اللہ نے انہاں دا حساب نہیں کرنا اے زندگی دے شب روز نیجے پوچھنے چاہیے دے اسی محبوب بعد سن کے تے خوش ہو جان دے اپنے صحابہ نو خوش خبریاں سنا دے آقا علیہ الصلوۃ والسلام تھوڑے جے پریشان ہو کے اپنے گھر مبارک دے اندر چلے جان دے کسے نال کوئی گل تے گفتگو نہیں کر دے تے جا کے نا آقا علیہ الصلوۃ سلام بار بار اللہ دے حضور دعاواں اے کر دینے اللہ سونے 70,000 بندہ تے بڑا ہی تھوڑا ہے اللہ 70,000 بندہ تے میری امت وچوں بڑا تھوڑا ہے اللہ تعداد اور سے زیادہ کر دے اللہ تعداد اور سے زیادہ کر دے 47 چک والیو میرے بزرگ میرے سامنے عزت ماں موجود ہے نوجوان ویر بھی میرے سامنے بیٹھے جے پردے اندر ماواں بہناں بھی سماعت فرما رہی ہیں ذرا جواب تے دیا جے نہ اس وعدا اگر ساڈا رب العالمین ساڈے کولوں زندگی دے شب و روز دا حساب منگ لوے اللہ پوچھ لوے بندیا دن کتھے گزاریا سی او بندیا فلاں رات کتھے گزاری سی او بندیا فلاں ٹائم فلاں گناہ دے اندر تو ملوث ہے دس نہ ذرا مینوں جواب تے دے دے کہ میں تے اپنے آپ نو پیش کرنا وا میں تے یقین جانیے ایک رات ایک دن دا اللہ نو حساب نہیں دے سکتا اے تے اللہ دیاں مہربانیاں نے اے تے رب دیاں کرم نواسیاں نے اگر میرے ویر جی اج سکرینا دے اندر ویڈیو بن جاندیاں نے اگر اللہ اسی طرح ساڈے عیباں نو ظاہر کر دیندا کیڑا بندہ ہے جڑا اپنے محلے دے اندر چلن پھرن دے قابل رہ جاندا کیڑا بندہ ہے جڑا اولاد دے سامنے نظراں اٹھا کے چل سکدا اے تے اللہ دیاں مہربانیاں نے تے نالے نبی کریم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دعا تے دعا کر دے جا رہے ہیں تے ادھروں دوبارہ جبریل آقا علیہ الصلوۃ والسلام دے کولے آگئے فرمایا محبوب سونے ہو مینوں اللہ نے کلے آئے تے اللہ فرماندے نے محبوب تسی پریشان نہیں جے ہونا امت دے بارے ذرا تسی زیادہ پریشان نہ ہوو میں رب العالمین جڑے 70,000 دا پہلے وعدہ کر چکے ہاں وہ 70,000 وچوں ایک بندہ بار کڑنا ایک ایک بندے نال مزید 70,000 بندہ میں اج اپنی جنت دا بغیر حساب دے داخلہ عطا فرما دینا حضرات 4,90,000,000 بندہ بندا ہے 4,90,000,000 ایسا بندہ بندا ہے جنوں تواڈے میرے رب نے بغیر حساب دے جنت دا داخلہ دینا جدوں وی اللہ توفیق دے وے دعا کریا کر اللہ سانو انہاں دے اندر شامل فرما دے وے یا اللہ جنہاں نو بغیر حساب دے جنت دا داخلہ دینا یا اللہ انہاں دے اندر سانو شامل کر دے ایتھے ہی بس نہیں آؤ ذرا محبوب
دی محبت عقیدت سنو نا آقا علیہ الصلوۃ والسلام نے قبرستان دے اندر موجود نے اپنے صحابہ دے نال موجود نے تے محبوب علیہ الصلوۃ والسلام فرمان لگے میرے صحابہ کاش کہ تسی اپنے انہاں بھراواں دے نال ملاقات کر دے کاش کہ تسی انہاں نو ویکھ دے تے فرمایا محبوب جی کہ اسی تواڈے بھائی نہیں صبح شام تواڈے نال گزارن والے فرمایا تسی تے میرے صحابہ جے میرے ساتھی جے تے میرے ویرو لوگ نے جڑے تواڈے توں بعد اس دنیا تے آن کے توجہ ذرا کریا جے میرے ول ویکھیا جے ایسے ہی مسلم دی حدیث پاک تواڈے سامنے رکھن لگا محبوب دی محبت دی اخیر ویکھ لے آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے فرمایا تواڈے توں بعد میرے امت دے ایسے لوگ آنے نے آقا علیہ الصلوۃ والسلام نے اخیر ہی کر دتی ہے فرمایا اگر کسے بندے نو یہ بات آکھی جائے نا کہ یار تو اپنا مال بھی قربان کر دے اپنی اولاد بھی قربان کر دے اپنا کاروبار تے سب کچھ قربان کر دے تے میں تینو محبوب دی زیارت کروا دینا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او ایسے ایسے میرے امتی اس دنیا تے آن گئے اپنی زندگی دا ایک ایک لمحہ تے ایک ایک چیز قربان کرن واسطے تیار ہو جان گے کہ اللہ سانو محبوب دی زیارت فرما دے محبوب نے تہاڈی میری گل کیتی ہے اے جننے بھی ساتھی موجود جے میں اللہ دی قسم اٹھا کے کہنا ہر بندہ اس بات دی تمنا کردا ہے کہ میرے سمے تسی وی تمنا کر دیو یا اللہ سب کچھ لے لے ایک چلک محبوب دی زیارت فرما دے آقا فرما دے نے جن نے ایک واری ایمان دی حالت نال مینوں تک لیا ایمان تے موت آ گئی اللہ اون دے تے جہنم دی اگ نو حرام کر دیندے نے اللہ اون دے تے جہنم نو حرام کر کے تے جنت واجب کر دیندے نے آو ذرا تیسری حدیث پاک سنو تے اور ایمان تازہ ہوئے تہاڈے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نام ایک دن رات کھڑوتے نے تے اللہ دے قرآن دیاں تلاوتاں پہ کر دے نے اے وی صحیح مسلم دے اندر موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام نے نا پہلے جد الانبیاء سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام دا ذکر اللہ دے قرآن اندر پڑھیا فرمایا ربی انہن اولن کثیرا من الناس فمن تبعنی فَإِنَّهُ مِنِّي وَمَنْ عَصَانِي فَإِنَّكَ غَفُورُ الرَّحِيمُ دلمبیا سیدنا ابراہیم دا ذکر پڑھیا ابراہیم علی مسلاۃ وسلام کہتے ہیں یا اللہ جنہ نے میری اطاعت و فرما برداری کر لی یا اللہ وہ تے میرے نال دے نے تے یا اللہ جنہ نے میری نا فرمانی کی تے یا اللہ تو بخشن دے قادر ہے کہ اللہ تو چاہمے تے معاف کر دے یا اللہ چاہمے تے تو نا معاف کرے پھر جناب آقا علیہ السلام حجے مسلی تے کھڑے نے تے پڑھ دیا جناب عیسیٰ نبی دا تذکرہ اللہ دے قرآن اندر کھل جاندا ہے عیسیٰ نبی دا ذکر محبوب پڑھنا شروع کر دیندے نے عیسیٰ نبی آندے نے تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم آقا علیہ الصلوۃ والسلام نے ہن جناب عیسیٰ اللہ نو اپنی امت دے بارے کہہ رہے نے یا اللہ انہاں نو اصحاب دیویں تے تیرے ہی بندے یا اللہ معاف کر دے تے تد وی تیرے ہی بندے یا اللہ تو غالب حکمت والے پتہ اے چلے اپنی امتاں نو اللہ دے حوالے کر کے اپنے آپ نو بری کر کے ڈر گئے تے آقا علیہ الصلوۃ والسلام نے دوویں نبیاں دا ذکر پڑھ کے نام محبوب نے اس طرح اپنے رحمت والے ہاتھ اٹھائے نے تے آقا علیہ الصلوۃ والسلام آندے نے اللہم امتی اللہم امتی یا اللہ میری امت دا کی بنے گا یا اللہ میری امت دا کی حال ہوئے گا وابا کھا محبوب روئی جاتے ہیں تے رونا شروع کر دیندے نے کھنا اللہ دا قرآن پڑھے ہیں تہجد دا ویل ہے رات دا ٹائم گزر دا جا رہے ہیں آقا علیہ السلام کھڑے نے تے تہاڈیاں میریاں گلاں ہی کر دے بیٹھے یا اللہ میری امت دا
کی بنے گا میری امت دا کی بنے گا آسمان تو رب العالمین نے ویکھیا تے نال جبریل نو حکم دے دیتا یا جبریل اذهب الی محمد صلی اللہ علیہ وسلم ما یبکی کا حالانکہ اللہ آسمان تے ہر چیز تو واقف نے تے جان دے نے لیکن محبوب نو تسلی تے تشفی دین واسطے جاؤ پوچھ کے آؤ نا محبوب کیوں روئی جان دے نے جاؤ پوچھو نا محبوب نو کس بات نے روا دیتا تے جناب جبریل آئے نا پوچھیا محبوب سونے کیوں روندے ہو بہن تے آقا علیہ الصلوۃ والسلام آندے نے میں تے اپنی امت دے بخشش دے بارے رو رہا میری امت دا کی بنے گا میری امت نال کیسا معاملہ ہوئے گا امتیا کدی تسی تے میں وی تے غور کریے نا کیوں تے تسی وی موجود نہیں تے میں وی موجود نہیں کئی سو سال پہلے 1400 سال بیشتر آقا علیہ السلام تواڈے میرے بارے پریشان ہوندے نے وہ تے تسی تے میں کدی پنج وقت دی نماز پڑھنی وی گوارا نہیں کردے ویکھ لے اپنی خوشیاں دے اندر اپنی غمیاں دے اندر اپنے زندگی دے معاملات اندر کِنّی کی اسی وفا کرنے آ وہ کِنّا کی محبوب دے طریقے تے چلنے آ وہ کِنّی کی آقا نال عقیدت تے محبت رکھنے آ وہ تے محبوب آندے نے جبریل میں اپنی امت دی بخشش دی وجہ تو امت دے غم دے اندر رو رہا ہاں جبریل واپس اللہ کول چلے گئے جا کے سارا ماجرا سنا دیتا ہے تے جڑی بات رب العالمین نے ہن دوبارہ پیغام کر لیا سن لو تے ایمان تازہ ہو جائے آقا علیہ السلام دے کول جناب جبریل دوبارہ تشریف لے کے آئے نا فرمایا محبوب جی خوش ہو جاؤ خوش ہو جاؤ اللہ فرماندے نے فرمایا انا سنرسی کا فی امتی کام انا سنرسی کا توجہ کرے آجے انا سنرسی کا فی امتی کام ولا نسو کا محبوب سونیوں پریشان ہون دی لوڑ نہیں رون دی لوڑ نہیں اپنی طبیعت خراب کرن دی لوڑ نہیں محبوب کل قیامت والے دن جدو سچے نال تہاڈیاں ملاقاتاں ہونیاں جدو اتھے تہاڈیاں تے میریاں حاضریاں ہونیاں محبوب سونیو تسی آؤ گے اسی تانوں تہاڈی امت دے حق دے اندر میں رب راضی کر دیاں محبوب جی تانوں میں راضی کر دیاں گا مطلب کہ جویں آکھو گے اویں کر لواں گے رون دی لوڑ نہیں محبوب جویں آکھو گے اویں میں مننی چھاواں گا تے محبوب نے اوتھے اپنی اولاد دی گل کرنی ہے سیدہ فاطمہ دی گل کرنی کہ حسن حسین دی گل کرنی ہے کہ اپنے خاندان قبیلے والیاں دی گل کرنی ہے محبوب علیہ الصلوۃ والسلام نے تے اپنی زندگی اندر سیدہ فاطمہ نو آکھیا اپنے اہل و عیال نو آکھیا بھی اپنے اپنے عمل کر لو اللہ دے حضور اگر تو اڈیا ملان دے اندر ایسا معاملہ بن گیا کہ میں کفایت نہیں کر سکا گا کہ میرے ویر آقا علیہ السلام نے اوتھے بھی اللہ دے حضور عبادت کرنی ہے آقا علیہ السلام نے اللہ دے حضور کہنا کہ یا اللہ میں سوال نہیں کردا تے کارن جان پیاری یا اللہ میں سوال نہیں کردا تے کارن جان جان پیاری پر بے خریانی اچھاندا اے آجس امت بیچاری سوال نہیں کردا بیٹیاں کارن نہیں اپنے اللہ بخش دے اینا گنگارا تائیں تے کر کے فصل روانہ تے اگلی گل بڑی سننے والی ہے میدان محشر دے اندر آقا علیہ السلام اللہ دے سامنے کھڑے نے تے اللہ نو کہہ رہے ہون گے کہ اج جواب دے دتا کل نبیاں سارے نبی سیدنا جناب آدم علیہ السلام تو لے کے جناب اللہ دے نبی سیدنا عیسیٰ علیہ السلام تک ٹوٹل نبی ایک بات کا جواب دے دیں گے کہ اسی آج اللہ دے ہاں پیش نہیں ہو سکتے ایک کوئی ہستی ہے جڑی آج اللہ دے سامنے جا کے سفارش کر سکتی ہے سجدہ ریز ہو سکتی ہے اللہ نو منا سکتی ہے حساب و کتاب آسان کروا سکتی ہے نام نامی اس میں گرامی جناب محمد
اج جواب دے دیتا کل نبیاں اپنی امتاں تائی سب دے کراں سفارش اج میں تے میں نہ چھوڑاں نائی حضرات سیبکار در توجہ فرمایا جے آؤ در ایک اور حدیث پاک سناواں توڈا ایمان دادا کر دیاں کیوں در حدیث پاک سن لو شاید کدی زندگی اندر بہت کم اس حدیث پاک نو سنیا ہوئے میں تواڈے سامنے صحیح حدیث پاک رکھن لگا واں آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا محبوب علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں لکل نبی دعوت مستجابۃ فرمایا میرے تو پہلے توجہ میرے وال میرے تو پہلے کہ محبوب فرماندے نے میرے تو پہلے جن نے نبی اس دنیا تے آئے اللہ کم الحاکمین نے ہر نبی نو دعا والا ایک حق عطا فرمایا سی دنیا دی زندگی دے اندر میرے نبی او جتھے ضرورت پہ جائے جتھے امت پریشان کرے جتھے لوڑ پہ جائے تواڈا حق ہے میرے تے تسی ادھروں دعا کرو گے میں رب العالمین اسے وقت تواڈی دعا نو قبول کر لواں گا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے سارے نبیاں نے اپنے اپنے وقت دے اندر دنیا تے رہندیاں ہویا او دعا والا حق استعمال کر لیا نبیاں نے جلدی کیتی تے ہر نبی جڑا اللہ نے حق عطا فرمایا سی دنیا دے استعمال کر کے لے گئے کسے نو امت نے ستایا تے دعا کر دیتی یا اللہ میں بڑیاں کوششاں کیتیاں نہیں من دے یا اللہ میں چھاریا تے اللہ دا عذاب آ گیا امتاں تباہ و برباد ہوندیاں رہیاں لیکن قربان جائیے تواڈے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا حضرت توجہ نال جملہ سن والا تے باتاں سن والیاں نے آقا علیہ الصلوۃ والسلام نو ویکھو نا ذرا لوکاں نے کنا کنا پریشان کیتا ہے تسی پڑھیا نہیں تے اپنی وادی اندر آقا علیہ السلام گئے پتھر مارے گئے کھلو لوہان کیتا گیا جتی خون دی وجہ نال آقا دے پاؤں مبارک اندر چمڑ جاندی ہے اتر دینی پئی لیکن آقا علیہ الصلوۃ والسلام نے ایڈے مشکل وقت اندر بھی اپنی ذات تکلیف برداشت کر لی پر دعا والا حق استعمال نہیں کیتا آقا علیہ الصلوۃ والسلام نے بیٹیاں نو طلاقاں دے دیتیاں گئیاں محبوب علیہ الصلوۃ والسلام دے گلے مبارک دے اندر صافے پاک تے وٹ چڑھے گئے آقا علیہ الصلوۃ والسلام نے پیاری بیٹی سیدہ زینب دے پیٹ اندر نیسا مار کے تے شہید کر دیتا گیا جناب سیدہ حمزہ نو شہید کر کے لاش دا مسلہ کر دیتا گیا آقا دے بلال نو اے مکے دیاں تپ دیاں ریتاں تے کسیٹیا گیا آقا علیہ الصلوۃ والسلام دے کندھیاں مبارکاں تے اونٹ دی اوجری لیا کے رکھ دتی گئی آقا علیہ الصلوۃ والسلام نو اتنا تنگ تے پریشان کیتا گیا حتیٰ کہ مکیوں کڈن تے مجبور کر دتا گیا ہجرت کرن تے مجبور کر دتا گیا آقا علیہ السلام غزوہ احد دے اندر پہنچے نے محبوب علیہ الصلوۃ والسلام دے اسرا مبارک دے پتھر لگدا دندان مبارک شہید ہو جاندے نے منہ مبارک اندروں خون آنا شروع ہو جاندے آقا علیہ الصلوۃ والسلام دے دشمناں دے اینے واہر نے اے جڑا سر تے کھود پہنیا لوہے دا اوندیاں کڑیاں سر مبارک اندر چھپ جاندیاں نے آقا علیہ الصلوۃ والسلام دے کندھے مبارک تے ایک ظالم کئی تلوار دے وار کردا ہے محبوب نے تھلے سرا پہنی ہے لیکن آقا علیہ الصلوۃ والسلام ساری عمر تکلیف برداشت کردے رہے لیکن محبوب نے دعا والا حق استعمال نہیں کیتا آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھیا گیا محبوب سونے ہو اے دعا دا حق کیوں استعمال نہیں کیتا امتی او ذرا توجہ تے ذرا غور کریا جے محاسبہ کرنا ہے کس جملے دے تانوں میں لے کے آنا چاہنا آقا علیہ السلام فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا میں اپنے حق نو دنیا تے محفوظ کر کے جا رہا میں اللہ کولوں دعا کر کے نہیں جا رہا کل قیامت والا دن ہوئے گا اس دعا دے بدلے میں اپنی امت دی اللہ دے ہاں سفارش کر دیاں گا
توجہ دے ذرا کرو نا کہ محبوب دی کتنی محبت ہے آقا علیہ الصلوۃ والسلام نے تواڈے میرے نال کتنا خیال رکھیا ہے اپنی جان تے ہزاراں دکھ تے زخم برداشت کر لینے لیکن آقا علیہ السلام نے دعا والا حق استعمال نہیں کیتا محبوب علیہ الصلوۃ والسلام نے دعا نہیں کیتی بلکہ فرمایا میں اللہ دے کولوں سفارش لے لواں گا آقا علیہ الصلوۃ والسلام نے اللہ دے حضور سفارش کیندی کرنی ہے ابھی ذرا بات سن لو اس پلیکے اندر نہ رہ گیا جائے کہ ہر امتی دی ہر بندے دی سفارش ہو جانی ہے ایک میں نسخہ کیمیا تواڈے سامنے رکھنا چاہنا جڑا جڑا بندہ اس بات تو بچ جائے گا وہ یقیناً محبوب دی سفارش دا حقدار بن سکدا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے نال یہ بات دس دتی ہے کہ میں کیندی سفارش کرنی ہے فرمایا مماتا لا یشرک باللہ شیئا جڑا بندہ دنیا تو اس حال اندر جائے جن رائی دے دانے دے برابر وے اپنے رب دے کسے نو شریک نہیں کیتا ہوئے گا کل او بندہ میری سفارش دا اللہ دے حضور حقدار بن جائے گا آقا علیہ الصلوۃ والسلام نے تے ایتھے تک تہاڈا میرا تے امت دا خیال کیتا ہے محبوب علیہ الصلوۃ والسلام نے سب کے در تہاڈے میرے نال محبت دی عقیدہ دا اظہار کیتا ہے تے آئیے ذرا سنیے نا ہن تسی تے میں بھی اپنا محاسبہ کر لئیے دن رات اسی نعرے تے بڑے لگانے ہیں حرم دے رسول پر جان بھی قربان ہے ناموس رسول پر جان بھی قربان ہے اے تسی ویکھیا چند دن قبل یقینا بازار عقیدے دے اندر سجائے گا کہ محبوب نال محبت دی علامت ہے کئیاں نے لیٹا اس عقیدے دے اندر لگائیاں کہ آقا نال محبت ہے یقینا ہر بندہ محبت کردا ہے لیکن ذرا غصے دی بات نہیں ہے کہ جدوں اسی اس بات دا نعرہ لگانے حرم دے رسول پر جان بھی قربان ہے اصل حقیقت اس بات دی اے ہے کہ ساڈی اس قوم نو نعریاں دے پیچھے لگا دتا گیا عملی کام کرن واسطے کوئی بندہ تیار نہیں عمل کرن واسطے اسی تیار رسول پر جان بھی قربان ہے یقین میں تہاڈے ایمان تے شک نہیں تہاڈی عقیدت تے شک نہیں اے وی تے نعرہ لگانا محبت رسول میں داڑھی بھی قبول ہے ہن رکھنی پہ جانی ہے داڑھی بڑھانی پہ جانی چھڈنی پہ جانی مچھاں کٹوانیاں پہ جانیاں تے سن اوکھا لگن عقیدت مک گئیاں سبحان اللہ ختم ہو گئے محبت کتے چلیاں گئیاں حضرات غصہ نہ کریا جے ناراض نہ ہویا جے ذرا توجہ تے کرو محبوب نے ساری زندگی دعا والا حق اس واسطے رکھ لیا امت واسطے تے امتی اگر اتنا بھی کام نہ کر سکے محمد رسول میں پانچ وقت کی نماز بھی قبول ہے تہاڈے تو میرے کئی دوستاں بھراواں نے جلوساں اندر شرکت کیتی ہے بازاراں اندر ہزاراں بندیاں نال قیادت کیتی ہے محبوب دی محبت اندر نعرے لائے نے آسے پاسے ویکھ لو ہاں تہاڈے نال کنے کی او عقیدت مند ہاں جو مسجد وچ بیٹھے نے کنے کی نماز پڑھنا آئے نے کنے کی جمعہ پڑھنا آئے نے کیا بازار دی حد تک محبت سی اللہ دے گھر محبت کیوں نہ لے کے آئے کہ محبوب دی محبت نو نماز واسطے کیوں نہ لے کے آئے آقا دی محبت نو اللہ دے دین واسطے کیوں نہ لے کے آئے پھر میں یہی بات کہاں گا نعرے نال محبت نہیں ثابت ہوندی عمل کر کے وکھانا پیندا ہے عمل کر کے وکھانا پیندا ہے کھاؤ ذرا میں ایک دو عمل تہاڈے سامنے رکھنا چاہنا ایتھے میں اپنی بات نو ختم کرنا چاہنا آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے تے محبوب علیہ الصلوۃ والسلام کو لے اللہ دا فرشتہ جبریل آیا آقا علیہ الصلوۃ والسلام نو یہ بات آ کے آکھن لگا محبوب سونے او اللہ نے اس بات دا فیصلہ کر لیا 47 چک والے او اللہ نے اس بات دا فیصلہ کر لیا کہ محبوب جی تہاڈی ادھی امت نو اللہ جنت دا داخلہ دے دین گے ادھی جنت اندر جائے گی ادھی جہنم اندر جائے گی آ ویکھیا جے محبوب نے آقا علیہ الصلوۃ والسلام نو فرمایا ایک تے باتیں ویم یا اتیم جنت اندر لے جاؤ ایک آپشن اے ہے
تے یا پھر اس طرح کر لو ساڈے کولوں سفارش دا حق لے لو اسی تانوں سفارش دا حق دے دیاں گے تے محبوب نے تے نہیں آکھیا ہن اللہ ادھی امت جنت اندر جاوے پھر نہیں محبوب نے تے آکھیا یا اللہ میں ادھی نہیں لے کے جانا چاہندا ہوں میں تے ساری ہی لے کے جانا چاہندا میں تے چاہنا ساری امت جنت اندر جائے محبوب فرمان دینے میں اللہ کولوں ادھی امت دا نہیں لیا بلکہ سفارش دا حق لے لیا سفارش دا حق لے لیا تے محبوب فرمان دینے کل قیامت والے دن ہر اس بندے دی سفارش کراں گا جڑا بندہ اس حال اندر دنیا تو جائے جنے اپنے مالک نال کدے رائی دے دانے دے برابر بھی شریک نہ کیتا ہوئے حضرات اللہ دی توحید اللہ دی میں قسم اٹھا کے کہنا اتنا انمول کیتا ہے اینا اللہ دے افضل کی دائم انسان دے بڑے بڑے گناہ بڑیاں بڑیاں غلطیاں اگر عقیدہ توحید اللہ نے نصیب کر دیتا ہے آدھر حدیث پاک سن لو تے ایمان تازہ ہو جائے آقا فرما دے نے اللہ حکم الحاکمین نے فرمایا حدیث قدسی فرمایا بندیا کیا دیکھیا جے زمین تو آسمان دا خلا میرے بندے تو سارا گناہ نال بھر کے آ جائیں اے تو بڑے بڑے گناہ لے کے آ جائیں لیکن اس پورے خلا دے درمیان دے وچ رائی دے دھانے دے برابر کدی میرے تو علاوہ کسے نو مشکل کشا نہ سمجھیا ہوئے میرے تو علاوہ کسے نو حاجت روا نہ سمجھیا ہوئے میرے تو علاوہ کسے نو بگڑی بنانے والا اولاد دین والا بارش برسانے والا نہ سمجھیا ہوئے رائی دے دھانے دے برابر وی میرے بندیا میں چاہواں گا زمین و آسمان دا خلاص سارے گناہوں نو معافی فرما دیاں گا تے بندے آ جی اگر اے سارا خلا نیکیاں لے کے آ جائے حجا کر کے آ جائے روزے رکھ کے آ جائے صدقہ خیرات کر کے آ جائے ہر طرح دی نیکی لے کے آ جائے تے بندے اگر رائی دے دھانے دے برابر وی میرے برابر کسے نوں شریک کیتا ہویا نا میرے برابر میرے جڑے خوبیاں نے میری جڑیاں صفات نے کسے اور وچ ویکھیاں ہویاں تیرے دل اندر تھوڑا جا وی خیال آ گیا نا میرا رب العالمین زمین آسمان دا خلا تیرے سارے اعمال برباد کر دیاں گا تے جہنم دے اندر سٹ دیاں گا اے توحید والا کیسا عقیدہ اللہ کولو توحید منگیا کر رب العالمین دے کولو سوال کریا کر اے تواڈے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہن کدی کدی سفارش کرنی ہے اے دو تین عمل سن لو تے میں بات مکمل کراں آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں مؤذن اذان کہندا اللہ اکبر اللہ اکبر کہ مکمل اذان سننی ہے تے اذان دے نال اسی طرح جواب بھی دینا پھر آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے تے درود پڑھنا اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم پڑھ لو پڑھ لو کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اذان سن کے اذان دا جواب دے کے جڑا بندہ درود پڑھ لیندا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت والے دن میں اس بندے دا سفارشی بن جاواں گا میں سفارش کراں گا اس انداری چک والے سانو پتہ لگ جائے نا کہ میرا فلاں کم کسے بندے دے کول اڑیا او فلاں بندے دی سفارش نہیں موڑے گا اسی سارا پنڈ اوندے بوئے تے ٹون واسطے تیار ہاں اسی بڑے تو بڑے بندے اوندے کولے لے جان واسطے تیار ہاں کہ محبوب کہہ رہے میں سفارش کراں گا میں سفارش کراں گا پھر سانو چاہیدا کدے درود پڑھیے مسنون درود پڑھیے پھر آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ صبح دے ویلے 10 مرتبہ شام دے ویلے 10 مرتبہ میرے تے درود پڑھ دے فرمایا کل قیامت والے دن کیسے بندے دا میں اللہ دے حضور سفارشی بن جاواں گا پھر آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا فرمایا جیڑا بندہ پڑھ لیندا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم فرمایا صبح دے ویلے بھی تین مرتبہ تے شام دے ویلے بھی تین مرتبہ اتنی اللہ دے جامے تے مختصر دعا ہے ایک دے حدیث پاک دے محبوب فرماندے نے قیامت والے دن میں ایسے بندے دا سفارشی بن جاواں گا تے آؤ ذرا
سنتالی والیوں میں ایمان تادا کر دیا ایمان تادا کر دیا مبو فرما دینا لآخوز نبی یادی ہی جڑا بندہ مستقل طور تے کیس دا ورد کردہ رسیتو باللہ رب و بالسلام دین و بمحمد النبی فرمایا میں اللہ دا نبی اندے گوٹ تو پڑھ کے باسو تو پکڑ کے اپنے اللہ دی جنت دے اندر لے جاؤں گا حضرات پڑھ کے دے ویکھیے ذرا عمل کر کے دے ویکھو نا محبوب نے دے اخیر کر دیتی ہے تسی تے میں بھی اپنی وفا دا جائزہ لئیے آؤ ذرا اگے چلیے دعا کرو اللہ تانوں مینوں مکے مدینے دیاں زیارتاں نصیب فرمائے آقا علیہ السلام فرما دینے دو حدیث پاک میں کٹھیاں سنا دینا چاہتا ہوں ایک حدیث پاک ہے آقا علیہ السلام فرما دینے جڑا بندہ مدینے دے اندر چلا جاندہ ہے تے مدینے دے اندر جدو جاندہ ہے انہوں وساوقات بخار چڑ جاندہ ہے طبیعت خراب ہو جاندی ہے تھکاوٹ ہو جاندی ہے یا کوئی اور دکھ تکلیف پہنچ دے آقا علیہ السلام فرما دینے وہ بندہ اس دکھ دے تکلیف دے صبر کر دے اتھے کوئی واہ ویلا نہیں کر دے یار کتھے آ گیا طبیعتاں خراب ہو گیا بخار چڑھ گئے اس طرح نہیں کوئی بات نہیں کرتا بلکہ خاموشی نہ صبر کرتا رہتا ہے محبوب دیا دو شہادت نے اس بندے دے بارے آقا فرماتے نے کل قیامت والے دن میں اس بندے دے ایمان دی گواہی بھی دے دیاں گا اللہ دے حضور سے فاشی بھی بن جاؤں گا دوسری حدیث سے پاک سنو تے بات مکمل کریے آقا علیہ السلام ارشاد فرمان دینے جڑا بندہ مدینے اندر چلا جاندا ہے مدینے دیا سیاحتہ کر دے اتھے نمازاں پڑھ دے اگر اللہ نے اس بندے نے استطاعت طاقت دیتی اتھے رہن دے اتھے رہنا شروع کر دین دے تے خواہش تمنا بھی ہے کہ میں نو موت آئے تے مدینے اندر میں مر جاؤں مدینے دے اندر میں نو موت آئے مدینے دے اندر آؤ ذرا جڑے ساتھیوں تو چکر لگا کے آئے میں درک مندروں نہ دے سامنے رکھنا چاننا وام کہ مکہ تے مدینے جاؤں دل بڑا کر دائے سیارتان اچھا کے پاؤں دل بڑا کر دائے کہ مکہ تے مدینے جاؤں دل بڑا کر دائے سیارتان اچھا کے پاواں دل بڑا کر دائے بیت اللہ دیوالے ست چکر لیاواں میں بیت اللہ دیوالے ست چکر لیاواں میں مقام ابراہیم تے دو نفل اداواں میں تے منگا لمیاں دعاواں دل بڑا کر دائے مکہ تے مدینے جاواں دل بڑا کر دائے تے ادھر ویکھیا ہے ذرا پیاس نال اڈیاں اسماعیل جتھے ماردا آپ سم سم اللہ چشم اباردام کھپی کے مرزا مقامام آقا علیہ السلام نے فرمایا اتنا قیمتی پانی اتنا اللہ پانی ہے انسان جڑی سوچ رکھ کے پی لئی دیم اللہ وہ سوچ نو نیک سوچ نو پوریاں کر دیم دیم نہیں تے میرے نال چلو ڈلن بنگلے دیم درم مشتاق رحمانی صاحب آج بھی موجود رہے ساکر شاہ صاحب یہ سب بات نو جان دینے ڈاکٹر نے کہا بھی توڑا بائی پاس ہونا ہے توڑے دل دا بائی پاس ہونا ہے اس تو لوا توڑے کو چارہ کوئی نہیں ٹھیک ٹھاک اخرہ جاتا آنے نے کرے آگے آنکھن لگی آ رہی ہے تو اتے پیسے اندر عمرہ ہونا ہے میں دن اللہ دے کرے عمرہ کرن جانا چھانا مام ہوتے زمزم کی مانگے دعا ماں کران گے مکہ مدینے اندر یقین اللہ شفا ماں دے دین گے فرمایا رپورٹاں کرا کے ہر ڈاکٹر دس دے بھی توڑا بائی پاس ہونا دل دا تو انہوں مرض لگ جگے ہیں وہ واپس ہے وہ چلے گیا اللہ دے کر دے اندر زمزم پیتا دعا ماں کی دیا شفا ماں مانگیا اے نیت رکھ کے پی دے رہا یا اللہ شفا دے تیرے کولو ملنی ہے ڈاکٹر بائی پاس کر دے شفا دے پھر بھی تو ہی دینی ہے آج بھی بندہ حیات سندہ تسی اندے کولو پوچھ سک دے جے اے پچھلے ہفتے اندر میری ملاقات بھی ہوئی ہے ناکھن لگے کاری صاحب میں واپس آیا الحمدللہ سم الحمدللہ میں ایک عمرے تو بعد ہی واپس آیا اللہ نے ساریاں بیماریاں تو شفا دے دیتی
پیاس نال اٹیاں زبیر جتھے ماردا آبے سم سم اللہ چشم اباردا تے پی کے مرسام کاؤں دل بڑا کر دائے مل جان اوتھے تھاواں دل بڑا کر دائے مکے تے مدینے جاواں دل بڑا کر دائے زیارتاں نوں چھا کے پاواں دل بڑا کر دائے حضرات محترم آقا علیہ الصلوۃ والسلام نے جس طرح عقیدت محبت پیار تواڈے میں اظہار کیتا ہے ہر جگہ تے امت نوں اگے رکھیا ہے امت دا وی حق بندا ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام دی عقیدت اندر محبت اندر کثرت نال درود پاک پڑھیا جائے محبوب دی اکھاں دی ٹھنڈک نماز ہے آقا دی اکھاں نوں ٹھنڈک پہنچان واسطے پنج وقت دی نماز اہتمام کیتا جائے اور ذکر اذکار دا آقا علیہ الصلوۃ والسلام دی اطاعت اور فرما برداری دا حق ادا کیتا جائے اللہ حکم الحاکمین مینوں اور تانوں محبوب علیہ الصلوۃ والسلام سچی پکی عقیدت محبت اللہ نصیب فرمائے آقا علیہ الصلوۃ والسلام دی اطاعت اور فرما برداری توفیق عطا فرمائے جو میں کہہ دوسری اللہ عمل دی توفیق دے وا آخر دعوانا الحمدللہ رب العالمین